خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی فرمایا کر دے نبی پاک دی محبت اندر کیا کر دے کاش لوگوں میں رسول اللہ کی ختم نبوت کے لیے ٹکڑے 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 کیا ہوتا. ایک قاری صاحب دی محبت ہے نبی پاک نہ محبت دا ایک انداز ہے. فرمایا کر دے کاش ہائے کاش میں رسول اللہ کے گھر کا وہ کچا راستہ ہوتا, رسول اللہ کے قدم منور مجھ پہ پڑے ہوتے. خطیب ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ انہاں دا بھی محبت پریا انداز. فرمایا کر دے لوگوں کاش کاش میں سیدہ خدیجہ دے دوپٹے دا ٹکڑا ہوندا جنوں اماں خدیجہ پھاڑ کے راکھ سوا بنا کے نبی پاک دے زخماں تے پھائے رکھیا کر دیاں. علامہ صاحب فرمایا کر دے کاش میں مدینے دا کوئی کینکر ہوندا نبی پاک تر دے پھر دے میں حضور دیاں جتیاں تے تلیاں نو رج رج کے چمیاں کردا. کاش میں دو تین جملے بڑے محبت نہ سنان لگا, ادھر میری طرف دیکھو. کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صلی اللہ علیہ وسلم. کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا. کاش مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی, مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی, مسجد نبی وچ نت آنا جانا ہوندا. نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا. کاش طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا. ہائے کاش طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا, صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا. نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا. جملہ بڑا کمال دا پڑھن لگا. میرے تمام بھائی اپنا سجا ہاتھ چکو اپنے سینے تے رکھو, اپنے آپنو سینے تے ہاتھ لا کے مخاطب ہو کے میرے نال جملہ پڑھو تاکہ تو اڈا حصہ بھی پہ جائے. بڑا کمال دا جملہ. کاش کاش میں میزبان ہوندا, پڑھو پڑھو میرے نال تو اڈا حصہ پہ جائے, ہر دل دی حسرت زبان تے آ جائے. کاش لوگوں میں میزبان ہوندا, میں میزبان ہوندا, آقا مہمان ہوندے, آقا مہمان ہوندے, کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا. کاش لوگوں میں میزبان ہوندا
हुंदा पढ़ो ताकि तुहाडे दिल दी तमन्ना भी पूरी हो जाए। ये जुमले तुहाडियां ज़बानां ते भी आ जान। काश लोगों में मेज़बान हुंदा आका मेहमान हुंदे किसे शाम मेरे घर मदनी दा खाना हुंदा नबी दा ज़माना हुंदा बख्त सुहाना हुंदा हसन हुसैन दा सामने नाना हुंदा। अगला जुमला भी बड़ा कमाल मेरे नाल मिलके तुसां भी पढ़िया जे। काश काश लोगों में तर जांदा, अपने आप को मुखातब करो ते जुमला पढ़ो। काश लोगों में तर जांदा मदीने विच मर जांदा, काश लोगों में तर जांदा मदीने विच मर जांदा पढ़ दे जनाजा आका इंज में रवाना हुंदा। काश लोगों असां तर जांदे मदीने विच मर जांदे पढ़ दे जनाजा आका। काश काश लोगों में तर जांदा मदीने विच मर जांदा पढ़ दे जनाजा आका इंज में रवाना हुंदा नबी दा ज़माना हुंदा बख्त सुहाना हुंदा हसन हुसैन दा सामने नाना हुंदा।